الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی حضرات مل کے جھوم کے پڑھیں اللہم صلی علی سیدنا و سندنا و مولانا و ملجانا و ماوانا محمد وعلی آلہ و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ مل کے پڑھ لیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ۔ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ۔ میٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کولوں پوچھ سکدے، میٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کولوں پوچھ سکدے، ہاسی جھولی کو آن بسایا حلیمہ کولوں پوچھ سکدے۔ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ۔ اگر شرم محسوس نہ کریں تو یہ الفاظ میرے ساتھ مل کے کہیں، صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ۔ ڈاچی حلیمہ والی ڈاڈی کمزور ہائی، قدم قدم دے ڈھیندی جئی بے زور ہائی۔ ڈاچی حلیمہ والی ڈاڈی کمزور ہائی، قدم قدم دے ڈھیندی جئی بے زور ہائی۔ ڈاچی دے بھاگ بھلے مدنی دے قدماں تلے، ڈاچی پئی تیز چلے ڈاچی دے بھاگ بھلے مدنی دے قدماں تلے، ارے ڈاچی پئی تیز چلے۔ کیویں کرم کریم کمایا حلیمہ کولوں پوچھ سکدے، کیویں کرم کریم کمایا حلیمہ کولوں پوچھ سکدے۔ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ۔ اور زبردست بات کی ہے شاعر نے کہ پینگے سما کے دائی جھولا جھولیں دی پئیے، پینگے سما کے دائی جھولا جھولیں دی پئیے، سونے محمد کو لوریاں سونے دی پئیے، سونے محمد کو لوریاں سونے دی پئیے۔
پکھا جل دی پئیے پکھا جل دی پئیے پینگا ہل دی پئیے لوریاں سونے دی پئیے پکھا جل دی پئیے پینگا ہل دی پئیے لوریاں سونے دی پئیے کیویں جھولا نبی دا جھولایا حلیمہ کولوں پوچھ سکدے صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ بکریاں چاراون جڈا اللہ دا نور گیا آمنہ دا پاک جانی سونا حضور گیا بکریاں چاراون جڈا اے اللہ دا نور گیا آمنہ دا پاک جانی سونا حضور گیا جتے نبی پہ سمل بکریاں پیاں پیر چمل گردے نبی دے گھمل جتے نبی پہ سمل بکریاں پیاں پیر چمل او گردے نبی دے گھمن پیاں دیوین کھیر سوایا حلیمہ کولوں پوچھ سکدے پیاں دیوین کھیر سوایا حلیمہ کولوں پوچھ سکدے صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صدقے نبی دے حافظ اللہ احسان لاوے ہر بے اولاد مئی دی جھولی کو رب وساوے روندے پیشاد تھیون صاحب اولاد تھیون ویڑے آباد تھیون ہاروں دے پیشاد تھیون صاحب اولاد تھیون ویڑے پیشاد تھیون کیویں مدنیا ویڑا فسایا حلیمہ کولوں پوچھ سکدے کیویں مدنیا ویڑا واسایا حلیمہ کولوں پوچھ سکدے صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ میٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کولوں پوچھ سکدے ہسی جھولی کو آن سہایا حلیمہ کولوں پوچھ سکدے